میرے تمام ڈگر ویلا چینل ویکھن والے سنگیاں ساتھیاں نوں، حاضرین و ناظرین نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایہہ ماہ ربیع الاول دیاں خوبصورت گھڑیاں، نورانی مہینہ، نور والا مہینہ 2025 دے وچ جاری و ساری ہے اور اسیں اس وقت بیٹھے ہاں بابا روہڑی پیر سرکار دے دربار عالیہ تے۔ چونگ دی سرزمین دے اتے ایہہ عالی شان دربار عالیہ ہے۔ ایہہ وی بڑی نسبت ہے اج دے پروگرام دی کہ آپ دا عرس مبارک شروع ہے۔ تے ایہدے نال نال ماہ ربیع النور شریف دا مہینہ، سرکار دو عالم خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دا مہینہ ہے۔ تے ایہہ عاشقاں نوں دوہریاں خوشیاں نیں کہ ساڈے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت دا مہینہ اللہ نے سانوں فیر اک واری وہایا ہے، جس دے اندر خوب سرکار دے حسن دے چرچے ہوندے نیں، سرکار دی سیرت بیان کیتی جاندی ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام دے معجزات بیان کیتے جاندے نیں، آقا علیہ الصلوٰۃ والسلام دی ولادت دے جیہڑے عظیم معجزات نیں، اوہ وی بیان کیتے جاندے نیں۔ تے اج انشاءاللہ اسیں حاضر ہاں۔ اج دی بیٹھک دے اندر انشاءاللہ سرکار دے میلاد دا ہی موضوع ہے۔ تے تمام سنگی ساتھی اپنا اپنا خیالات دا اظہار کرن گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستاں نوں السلام علیکم۔ حاضرین و ناظرین، اج دی گفتگو دا موضوع ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت۔ ربیع النور دا مہینہ ہے، رحمتاں تے برکتاں والا مہینہ ہے، ایہہ سب نوں پتہ ہے۔ اور ایہہ اسے مہینے دا صدقہ ہی، اسے مہینے دے صدقے جناب سارے مہینے سانوں ملے نیں۔ واہ۔ ساریاں خوشیاں ملیاں نیں، ساریاں نعمتاں، برکتاں۔ اصل دے وچ ایہنوں سمجھیا جائے کہ میلاد شریف ہے کی۔ کجھ لوکاں نوں اجے تک وی ایہہ نہیں پتہ کہ میلاد ہیگا کی، میلاد کیہنوں کہندے نیں۔ میلاد دا اصل مطلب مقصد ایہہ وے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان دی جیہڑی حدیثاں نیں، اوہ بیان کیتیاں جان۔ سرکار دے بارے اللہ تعالیٰ نے جو قرآن پاک چ حکم فرمائے نیں، آپ دیاں شاناں معجزات بیان کیتے، انہاں دا بیان کیتا جاوے، سرکار دی شان دے بارے دسیا جائے۔ ایہی میلاد شریف ہے کہ لوکاں نوں لنگر کھلایا جائے، کھانے پکائے جان، بہترین توں بہترین جیہڑے عمل ہے نا، اوہ اس مہینے چ کیتے جان۔ ویسے تاں 12 مہینے اللہ تعالیٰ فرمایا کہ بہترین عمل کرو۔ اللہ تعالیٰ دے حکم دی تعمیل ہے چوہدری صاحب۔ جی، جی، جی۔ اللہ تعالیٰ نے خود فرما دتا، "ورفعنا لک ذکرک"، سبحان اللہ۔ میں تیرا ذکر بلند کیتا۔ بلند کر، بے شک۔ اوہ مخلوق خدا واسطے پیغام ہے نا، پر اللہ نے کر چھڈیا ہے۔ جی، بے شک۔ دیکھو نا، درود شریف اللہ فرماندا ہے کہ میں وی پڑھنا، بھیجنا تے میرے میرے، بے شک، ایہدے کوئی شک نہیں۔ ایہدے چ اللہ تعالیٰ نے ذکر اللہ تعالیٰ قرآن پاک وچ نا سرکار دے شاناں دا فیر بہت زیادہ اللہ تعالیٰ قرآن پاک پورا بھریا پیا قرآن پاک۔ یعنی ورفعنا لک ذکرک، ایہہ وی ہے۔ فیر جدوں اسیں درود شریف دے بارے اللہ تعالیٰ فرماوندا ہے، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ وی، فرشتے وی، اور جیہڑے جیہڑے وی سرکار دے پیار کرن والے، محبت والے نا، انہاں تعالیٰ دے، اللہ تعالیٰ دا انعام ہے تے سرکار درود پڑھدے۔ کیا بات، کیا بات۔ تے درود پڑھن والیاں تے ہی انعام ہے، دوجے تے عارف علی انعام نہیں ہو سکدا۔ جنہاں سرکار نوں نہیں منیا، انہاں نوں ککھ انہاں دے پلے نہیں، مومناں تے، بے شک۔ جنہاں ایمان لیا۔ ہاں جی۔ تے ایہہ وے کہ انہاں دناں دے وچ جنا وی زیادہ صدقہ خیرات کیتا جاوے، اوہ ساڈے واسطے بہتر، ساڈی اولاد واسطے بہتر۔ اور میلاد دا مطلب ایہہ ہے کہ ساڈیاں اولاداں نوں، ساڈے عزیز و رشتہ داراں نوں، سب نوں دسیا جائے کہ ولادت دا مطلب کی۔ محفلاں اس واسطے سجاؤنے آں۔ کیا بات ہے صاحب، کیا بات۔ لو جی، اگر کوئی ہور دوست۔ میں جناب، ساڈے محترم المقام حکیم حافظ محمد عابد احسانی صاحب، انہاں دے کولوں عرض کراں گا کہ اپنا حافظ صاحب، میں کدی سوچنا کہ اللہ تعالیٰ نے یار اپنا محبوب نبی، آخری نبی سانوں اس امت نوں عطا کیتا ہے۔ اگر سرکار نہ آندے تے ذرا خیال کرو، تصور کرو کہ اس زمانے دے اُتے کی کچھ ہوندا۔ جو آپ دی تشریف آوری توں پہلے مکے دے وچ یا عرب دے وچ حالات سن، انہاں نوں ذرا ریپیٹ کریے نا، ریپیٹ کریے، ذرا سوچیے اوہ حالات دے متعلق۔ تے میں تک ایہہ کہواں گا کہ پاکستان تاں بنے سرکار دے صدقے آ، بلکہ اگر اس وقت نوں ویکھیا جائے تے بندے دی ہائیں نکل جاندی ہے۔ ہائیں نکل جاندیاں نیں۔ لجا کے ویچ دیندے سن۔ جی، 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 بالکل، بالکل۔ باپ لجا کے ویچ دیندے نیں، بھائیاں نوں ویچ دیندے نیں۔ ایہہ حالات سن اودوں۔ ہاں۔ اوہ علامہ صاحب نے بڑا ہی اک شعر دے وچ خوبصورت نقشہ کھچیا، کبھی پانی پینے پلانے پہ جھگڑا، کبھی پانی پینے پلانے پہ جھگڑا، کبھی گھوڑا آگے دوڑانے پہ جھگڑا۔ چھوٹیاں چھوٹیاں گلاں توں قتل و غارت خورے کنی کنی دیر چلدی رہندی سی۔ اسلام آیا اور خاص طور تے عورتاں دے حقوق جیہڑے سی، جنے کو بنائے ہوئے قانون تے لڑدے سن تے قتل و غارت کردے سن۔ میں جناب تھوڑا جیہا میں گزارش کراں گا کہ ساڈے کول حکیم صاحب، حافظ صاحب اور ماشاءاللہ پیشۂ امامت دے فرائض وی سارا انجام دے رہے نیں اور اپنے خوبصورت لہجے دے نال سانوں ایہہ آگاہی دین گے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے واسطے آپ دی شخصیت جیہڑی، آپ دی پاک ہستی جیہڑی اے، اوہ اتنی اہم کیوں سی اور اوہناں اہم کردار کی ادا کیتا اے اور سانوں جیہڑا ایس وقت دے تقاضے دے وچ آپ دی شخصیت نوں مدنظر رکھدے ہویاں ساڈے واسطے اک عملی نمونہ نیں، سانوں کردار کی ادا کرنا چاہیدا اے۔ بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا۔ صدق الله العظيم۔ قرآن کریم دے اندر اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے، قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا، کہ اس آیت دے ترجمے دا خلاصہ اور مفہوم ایہہ آ، فرمایا کہ اے محبوب، ایہناں نوں کہہ دیو کہ جدوں تہانوں کوئی خوشی ملے اور کوئی رحمت ملے تے اوہدے اتے خوب خوشیاں منایا کرو۔ سبحان اللہ۔ فلیفرحوا، یعنی خوشی مناؤ۔ جدوں تہانوں کوئی اللہ دا فضل ملے تے اوہدی رحمت ملے تے فیر خوشی مناؤ۔ بے شک۔ ہن قرآن نے کہیا اے کہ اللہ دا سب توں وڈا فضل وی سرکار نیں تے سب توں وڈی رحمت وی سرکار نیں۔ بے شک۔ فضل عظیم وی اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب نوں قرآن چ کہیا اے۔ اور وما ارسلناک الا رحمۃ للعالمین وی سبحان اللہ۔ اللہ نے اپنے محبوب نوں کہیا اے کہ پوری کائنات واسطے، تمام جہاناں واسطے میں اپنے محبوب نوں رحمت بنا کے بھیجیا۔ سبحان اللہ، بے شک۔ ہن دیکھو نا کہ پوری کائنات واسطے آقا علیہ الصلوٰۃ والسلام رحمت للعالمین بن کے آئے نیں تے اللہ فرما رہیا اے کہ جدوں تہانوں اللہ دا فضل ملے، اوہدی رحمت ملے تے خوشی مناؤ۔ بے شک، سبحان اللہ۔ ہن سانوں اللہ پتر دیوے، اوہ وی اللہ دا فضل اے، دھی دیوے، اوہ وی اللہ دی رحمت اے۔ باقی نعمتاں اللہ تبارک و تعالیٰ سانوں عطا فرماؤندا اے۔ ایہہ جنیاں وی نعمتاں نیں، ہر نعمت تے خوشی وی منانی چاہیدی اے تے اللہ دا شکر وی ادا کرنا چاہیدا اے۔ لیکن سب توں وڈا فضل تے سب توں وڈی خوشی سانوں آقا علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت دی اے۔ بے شک۔ تے اس واسطے ایہہ لازم اے کہ آقا علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت دا جدوں دن آوے، اوہ گھڑی آوے، اوہ لمحہ آوے، اوہ مہینہ آوے، تے اوہدے وچ اسی خوب خوشیاں منائیے۔ ہن خوشی مناؤن دا ہر اک دا اپنا اپنا انداز اے۔ بے شک۔ اللہ تبارک و تعالیٰ نے وی اپنے محبوب دی خوشی منائی اے، اوہنے پوری کائنات نوں سجا دتا۔ بے شک۔ ہیں؟ اوہنے پوری کائنات نوں، آسماناں نوں ستاریاں نال سجا دتا۔ واہ، واہ۔ تے اوہ پوری کائنات نوں اللہ تبارک و تعالیٰ نے سجایا، اوہ اپنی طاقت دے مطابق، جو اوہدی شان اے، اوہدے مطابق خوشی منا رہیا اللہ۔ کہ جس دن اللہ نے اپنے محبوب نوں اس دنیا تے پیدا فرمایا، اللہ نے کسے گھر دھی پیدا ای نہیں کیتی۔ سبحان اللہ۔ کہ کسے دے گھر وی کوئی وی بندہ ماڑی موٹی وی پریشانی نہ لوے، ساریاں نوں اللہ نے پتر ای ونڈے۔ سبحان اللہ۔ ہر اک دے گھر اودوں اللہ نے بیٹے ای عطا فرما دتے۔ جی، بالکل۔ تے اللہ تبارک و تعالیٰ نے وی ایہہ خوشی دا اظہار فرمایا تے لوکاں نوں دسیا، اپنی مخلوق نوں، کہ میرے محبوب دی ولادت دی خوشی مناؤ۔ سبحان اللہ۔ تے اس دور دے وچ تقاضا ایہہ آ کہ جو اس دور دے شریعت دے دائرے دے اندر رہ کے طریقے نیں خوشیاں منان دے، ویکھو نا، جیویں ایہہ لڑیاں لگیاں نیں، ایہہ بابا جی دا عرس اے، ایہہ لڑیاں لگیاں نیں، جھنڈیاں لگیاں نیں، ایسے طرح ای آقا علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت واسطے وی سانوں اپنے گھراں دے چراغاں کرنا چاہیدا۔ نسل وی پچھے نا، دیکھے نا بھئی آخر کیوں ہو رہیا اے؟ ایہہ کیوں ہو رہیا اے؟ دیکھو جی، ساڈیاں یادگاراں نیں اسلاف جیہڑے نا۔ بالکل۔ دیکھو، ساڈے اپنا یہودی لوک نیں جیہڑے، اوہناں ساڈا نام و نشان مٹاؤن دی پوری کوشش کیتی۔ کوشش کیتی۔ کہ نہ ایہہ نشانات رہن تے نہ ایہناں دی آون والیاں نسلاں جیہڑیاں، اوہ ایہناں دے بارے چ کوئی آگاہی حاصل کر سکن۔ تے اسی ایہہ رپیٹ کرن دے جیہڑے نیں، اللہ تعالیٰ نے خود جیہڑا ذکر بلند کر چھڈیا اے۔ دیکھو، کفر دا مقصد ای صرف اک ای آ کہ اس امت نوں ایہناں دے نبی توں دور کیتا جاوے۔ بس۔ ایہناں دے دلاں دے وچ جیہڑی اوہناں دی محبت اے نا، جی، جی۔ اوہ محبت دی طاقت ای اینی اے بھئی نہ ایہہ موت توں ڈردے نیں، جی۔ نہ کسے کافر توں ڈردے نیں، نہ ای کسے مصیبت توں ڈردے نیں، کیونکہ ایہناں دے دل دے وچ عشق مصطفیٰ دی شمع روشن اے۔ کیا بات اے۔ ایہہ اس نور دے نال ویکھدے نیں۔ علامہ صاحب نے، ڈاکٹر محمد اقبال رحمۃ اللہ علیہ نے بڑا خوبصورت نقشہ کھچیا اے کہ وہ فاقہ کش کہ موت سے ڈرتا نہیں کبھی۔ اوہ اینے فاقہ، 3-3 4-4 دن جیہڑا نا کجھ کھاندا ای نہیں دا۔ جس ویلے غیر مذہب لوک سن نا جیہڑے، اوہناں دیکھیا کہ صحابہ کرام دے ہتھوں تلواراں جیہڑیاں سن نا، اوہ ہتھ ای ایں کر کے بند ہو گئے سن تے کھچ کے کڈھیاں نا جس ویلے، تے حیران ہو گئے نیں، کرنٹ کیہڑا اے؟ ہاں، ایہدے کرنٹ کے، اور کیا بات ہے جناب۔ وہ فاقہ کش کہ موت سے ڈرتا نہیں کبھی، اس کے بدن سے روحِ محمدی نکال دو۔ یعنی کہ ایہناں نوں فتح کرنا اے نا، تے ایہناں دی جیہڑی روحِ محمدی نا جسم دے اندر، محبت نا، ایہہ کھچو تے فتح ہو جان گے، ایہہ کھچو تے فتح ہو جان گے۔ بالکل۔ میں بڑا حافظ صاحب اس معاملے چ تھوڑا جیہا میں، اگر تسی اجازت دیو، جی، جی، تے تھوڑا جیہا جیہڑا اوہ مطلب گل نوں اگے لے جاواں گا کہ میں حیران ہوناں کہ اللہ تعالیٰ نے اپنا کمبینیشن ویکھو نا، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربارِ عالیہ، آپ دے روضہ پاک دے اُتے اللہ تعالیٰ نے خود فرمایا اے کہ جدوں تسی گنہگار ہووو نا تے میرے محبوب دے در تے چلے جاؤ۔ بے شک، بے شک۔ کیوں جی؟ میرے محبوب دے در تے جاؤ تے میں تہاڈے گناہ معاف کر دیاں گا۔ اور مزے دی گل اے کہ کئی ایسے وی بدقسمت لوک نیں کہ اللہ دا حکم دی تعمیل نہیں ہو رہی۔ اور جدوں محبوب نبی دے در تے جاؤ نا تسی، آپ سرکار دے در تے، آپ دا فرمانے دی شان پتہ کی اے کہ جدوں تسی گنہگار ہو جاؤ تے اللہ دے حضور، اللہ دے گھر وچ پیش ہو جاؤ۔ یعنی کہ اللہ، رب اپنے گنہگار نوں، پنجابی دا اک شعر جیہڑا میں نال لا کے نا، رب اپنے گنہگار نوں در اوہدے تے بھیجے۔ رب اپنے گنہگار نوں در اوہدے تے بھیجے، کیونکہ سرکار بنا معاف خطا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا۔ تے ایہہ جناب ویکھ لو تسی، اس دے باوجود وی لوک سرکار دی ہستی نوں، سرکار دے مرتبے نوں ہمیشہ مطلب اے کہ اوہ ڈیگریڈ، اوہ اپنا مہر علی شاہ نے نا تاجدارِ گولڑہ، اوہ فرماندے نیں کہ نامِ محمد چم اکھیاں نال لایا کر، صلی اللہ علیہ وسلم۔ چودھری صاحب، جی، جی۔ نامِ محمد چم اکھیاں نال لایا کر، تے جنہوں ودھاوے مولا توں نہ گھٹایا کر۔ اللہ نے ودھا چھڈیا یار، تے توں گھٹانا پیا، ایں نہیں تے ایں نہیں تے ایں نہیں۔ اوہ بابا خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ دا نا، مینوں اک جیہڑا کلام جیہڑا اک اوہناں دا جملہ ہوندا سی بڑا پیارا، کہ جدوں نبی نال پیار کرنا تے فیر انھے واہ ہی کرنا۔ فیر انھے واہ ہی۔ اوہدے وچ اتنی ہے جتنی ہے کہ چکر چ نہ پوو۔ نہ، نہ۔ پیار کرنا تے فیر انتہا درجے دا ہی کرنا اے۔ اوہ دلیلاں نہ منگو اوتھے، اوتھے دلیلاں دی ضرورت نہیں۔ جی۔ اچھا، ایہہ جیہڑا پیار اے نا جی، پیار، جی، جی۔ ایہہ پیار اگر کراں گے تے ملے گا کی؟ ہاں۔ ایہہ میں ماڑی جیہی گل تہانوں کیا بات اے، کیا بات اے جناب۔ ایہہ بنی اسرائیل دا ایہہ واقعہ اے تے بچپن توں تسی سندے آ رہے جے۔ جی، ماشاءاللہ۔ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنی اسرائیل دا اک بندہ سی، جی۔ گناہگار بڑا سی۔ جی۔ یعنی اینا کو گناہگار سی کہ جدوں مر گیا نا تے لوکاں نے چک کے روڑی تے سٹ دتا۔ اللہ۔ یار، اج وی زمانے دے اسی گناہگار ہاں، بڑے بڑے گناہگار بندے نیں تے کوئی بندہ اوہنوں حاجی صاحب چک کے روڑی تے نہیں سٹدا اج وی۔ بالکل نہیں سٹدا۔ لیکن اوہ کنا کو گناہگار ہوئے گا کہ لوکاں نے چک کے روڑی تے سٹ دتا۔ اللہ۔ اور روڑی تے سٹیا تے اس وقت دے جیہڑے نبی سن حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، اللہ تبارک و تعالیٰ نے حکم دتا کہ موسیٰ، ایہہ بندے نوں ایتھوں اٹھا، ایہنوں غسل کفن دے تے ایہنوں دفن کر۔ اللہ اکبر۔ ایہدی پوری عزت اور تکریم دے نال تدفین کر۔ سبحان۔ اوہ سارا کجھ کرن توں بعد حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اللہ دی بارگاہ چ عرض کیتی، سوہنیا، اینا گناہگار سی بھئی لوکاں نے چک کے روڑی تے سٹیا۔ اللہ۔ تے ایہہ مسئلہ کی اے، کیہڑی نیکی کم آ گئی؟ جی۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ اک دن ایہہ اک کتاب پڑھدا پیا سی تے اوہدے وچ میرے محبوب دا نامِ نامی آیا۔ سبحان اللہ۔ اسمِ محمد آیا تے ایہنے محمد دے نال، ادب دے نال اس نامِ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نوں چم لیا سی۔ اے موسیٰ، میں ہن اپنے محبوب دے ناں دے نال ایہدا پیار ویکھاں کہ ایہدے گناہواں نوں ویکھاں؟ اوہدے بدلے میں ایہدے گناہواں نوں وی معاف کیتا تے ایہنوں جنت دے وچ اعلیٰ مقام وی عطا فرمایا۔ او یارو، مرحبا، مرحبا۔ مرحبا، مرحبا۔ مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ مار کی آمد۔ مرحبا۔ نبی کی آمد۔ مرحبا۔ مار کی آمد۔ مرحبا۔ نبی کی آمد۔ مرحبا۔ اللہ کی آمد۔ مرحبا۔ عید میلاد النبی۔ زندہ باد۔ اچھا ویکھو نا کہ اینا گناہگار بندہ ہووے، سرکار دا امتی وی نہیں ہیگا اوہ۔ جی، جی۔ صرف اوہنے نامِ نامی، اسمِ گرامی چمیا اے تے اللہ نے اوہنوں اینی عزت اور تکریم دتی کہ اس وقت دے نبی نوں حکم دے دتا، جی، جی۔ کہ ایہدی تدفین کر۔ ہاں۔ اتنا بڑا مقام اللہ نے دے دتا۔ تے جیہڑا سرکار دا امتی ہووے، جی۔ عشقِ رسول دل چ رکھدا ہووے، سرکار دیاں محفلاں سجاؤندا ہووے، سرکار دے گیت گاؤندا ہووے تے آپ دے نام نوں چمدا ہووے، آپ دیاں سنتاں تے عمل کردا ہووے تے نعرہ یا رسول اللہ لاؤندا ہووے، اللہ اوہنوں کنا انعام عطا فرمائے گا۔ ایہہ امت ساری امتاں دی سردار اے، ساڈا نبی سارے نبیاں دا سردار اے، قرآن ساریاں کتاباں دی سردار اے۔ اللہ تبارک و تعالیٰ نے تے اس امت نوں سرداری بخشی اے۔ جی، بے شک۔ اینا مقام عطا فرمایا اے۔ تے ایہہ کیوں فرمایا؟ ایہہ سوہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ اے فرمایا۔ تے اوہ گل ایتھوں چلی سی بھئی محبت کریے تے ملے گا کی؟ بھئی ملے گا کی، ایہہ تسی سن لیا اے کہ جیہڑا ناں چمے اوہنوں جنت وی ملدی اے، رب راضی ہون ڈیا اے۔ وقت دا نبی اوہدی تدفین پیا کردا اے تے سرکار دا امتی جدوں آقا نال پیار کرے گا تے اوہنوں رب کنا کو نوازے گا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں حافظ صاحب صرف نا اک میں لقمہ دینا اے، بلکہ اس واسطے ایہہ گل جیہڑی اے ساڈی نیٹ دے ذریعے یا جتنے وی ساڈے سنن والے، ویکھن والے نیں، ساڈے ویورز نیں، چوہدری صاحب، گل ایہہ آ کہ ایہہ میں عموماً نا، اک بندے نے سوال کیتا، میں صبح مسجد دے اندر وی دسیا اے کہ ایہہ جی اپنا ایہہ کھڑے ہو کے درود سلام کیوں پڑھدے؟ کوئی ضروری کہ بیٹھے؟ میں عرض کیتی، یار گل سن میری، میں اک مثال تینوں دینا ہاں۔ مثال ایہہ دینا کہ اسیں چھوٹے چھوٹے ہوندے نا، بلکہ جدوں ساڈے ملک دے بارے کوئی خاص تہوار ہوندا، مثلاً 14 اگست وغیرہ، جشن آزادی ہوندی نا جی، اودوں تے یا مطلب پہلے پہلے کچھ جدوں وی پاکستان دی کوئی آفیشل سطح تے تقریب ہوندی سی نا، تے اک ترانہ پہلے پڑھیا جاندا اے۔ کیوں جی، ترانہ پڑھیا جاندا؟ قومی ترانہ۔ قومی ترانہ۔ اوہدے لفظ نیں پاک سرزمین شاد باد، یعنی دعائیہ کلمات نیں کہ اے اللہ توں ایہہ جیہڑی زمین اے جیہڑی ساڈی، ایہنوں شاد باد رکھیں۔ سکولاں چ، سکولاں چ، کالجاں چ اسمبلی لگدی، ترانہ پڑھیا جاندا نا۔ اور اوہدے وچ پہلے اناؤنسمنٹ ہوندی، اب آپ باادب کھڑے ہو جائیں، باادب کھڑے ہو جائیں۔ ہلدے وی نہیں فیر۔ ہلدے وی نہیں۔ میں کہنا جی کوئی کھرک وی ہووے نا، خارش وی ہووے، تے مجال اے کسے ہلنا اے، اوہدے چ اسیں وی شامل ساں۔ سانوں یعنی کہ بچپن دے وچ ہی اینا سکھایا گیا اے کہ جدوں ملک دا ترانہ پڑھیا جاوے نا، تے باادب ہو کے تسی کھڑیا ہونا اے، ہلنا نہیں۔ تے میں کہیا جھلیو، دو جہاناں دے سردار، جنہاں دے وسیلے تے توسط دے نال سانوں ایہہ ملک ملیا۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ۔ تے انہاں دے صدقے اگر اسی اپنی اس خطے دی زبان دے وچ، دیکھو نا، نالے اوہ آیت ہے، تسی دا ماشاءاللہ جیہڑی اوہ آیت ہے سورۃ احزاب دی، اوہدے وچ حکم ہے کہ اللہ اور فرشتے درود بھیجتے ہیں، ایمان والے تسی وی درود بھیجیا کرو، سلام وی پڑھیا کرو۔ اضافہ ہو گیا نا۔ تے سلام کیہڑے طریقے نال پڑھیا جاندا ہے؟ دیکھو، صحابہ کرام دی اگر کوئی مثال منگدا ہے نا کہ اوہ بھائی اوہ تاں سامنے آ کے سرکار دی بارگاہ دے وچ پتہ نہیں کتنی دفعہ سلام پیش کردے سن۔ ہاں جی، ساڈا ایہہ انداز ہے 14ویں صدی دے وچ کہ سرکار دے، آپ دے صورت پاک نوں یا آپ دے گنبد خضرا نوں نظراں دے وچ لیا کے تے فیر اسی تاں پڑھنے نا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ ایہہ اصل چ ادب دا تقاضا ہے جی۔ جی، جی۔ ویکھو، اج ساڈے کول کوئی وی وڈا بندہ آوے تے اسی بیٹھے رہیے نا، تے اوہ ویکھن والا وی کہندا، "یار، کڈا بے ادب بندہ ہے۔" ہاں، ہاں۔ اصل چ جیہڑا قیام ہے نا، کھڑے ہونا، جیویں نماز اسی پڑھنے آں، کھڑے ہو گئے اللہ دی بارگاہ چ، ادب ہے اوہ۔ ادب ہے۔ تے ایہہ کھڑے ہونا بھائی ادب ہے۔ ہاں۔ تے اسی اپنے آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ جدوں درود و سلام دے نذرانے پیش کرنے آں، کھڑے ہو کے، تے ایہہ ادب ہے۔ جی۔ اس واسطے جتھے ادب آ جاوے، اوتھے اعتراض نہیں ہوندا۔ بالکل۔ ہاں، ادب دے وچ آ کے اگر کوئی ایسا کم کیتا جاوے کہ جیہڑا غیر شرعی ہے، اوہدے اتے گرفت ہوندی ہے۔ ہن کھڑے ہونا تے ادب ہے، ایہدے اتے تے شریعت نے کوئی گرفت نہیں لائی۔ اور میں عرض کراں گا اس مائیک دے توسط تے حوالے دے نال، کیونکہ تہاڈا ایہہ مطلب ایہہ فیلڈ وی ہے آ، جی، جی۔ تسی گاہے بگاہے لوکاں نوں تبلیغ وی کردے نے، بلکہ پاکستان تسی ماشاءاللہ۔ تے میں عرض کراں گا، اعلیٰ حضرت نے جیہڑی محبت تے عقیدت دے نال سرکار دی بارگاہ تے سلام لکھیا، 172 شعر نے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ کیوں جی؟ سبحان اللہ۔ اگر اوہدی شرح کوئی بیان کرن عالم، کمال کر دتی۔ کی خیال ہے؟ کمال کر دتی۔ تے دیکھو نا، ڈال دی قلب میں عظمت مصطفیٰ۔ ایہہ قلب دے وچ، ساڈے دلاں دے وچ جیہڑی عظمت ڈالی سرکار دی اعلیٰ حضرت نے۔ بالکل۔ سیدی اعلیٰ حضرت پہ لاکھوں سلام۔ ایہدی اگر شرح کوئی بیان کرے، کیونکہ ساڈے جیہڑے نا، ایتھوں دے واسی جیہڑے، اسی مساجد دے اندر جدوں سلام پڑھی دا ہے نا، اوہ زبانی اک پڑھی دا ہے، اگر اوہنوں سمجھ کے پڑھیے تے کیا بات ہے۔ چوہدری صاحب، کی خیال؟ بالکل، جی، بالکل۔ کیا بات، کیا بات۔ ایہدی شرح اگر کوئی بیان کرے۔ نہیں جی، اگر ایہہ لفظ نوں سمجھیا جائے نا، جتھے اعلیٰ حضرت سرکار فرماؤندے نیں کہ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، جی، جی۔ میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ جی، جی۔ ہن عارف علی، جیہڑی چمک ہے نا چہرے دی، جسم دی، ہڈیاں دی، جیہڑی سانوں طاقت ملدی پئی ہے، اوہ سورج توں ملدی پئی۔ جی، جی۔ چن وی روشنی دے رہیا۔ جی، جی۔ ستارے وی روشنی دے رہے نیں۔ جی۔ چراغ وی روشنی دے رہیا۔ جی۔ جیہڑے ساڈے گھریں فانوس لائٹاں لگیاں نیں حافظ صاحب، جی، جی۔ ایہہ سارے سانوں روشنی دے رہے نیں۔ جی۔ لیکن ظاہری روشنی دے رہے، دل دی روشنی نہیں دے رہے۔ اللہ۔ دل نوں جیہڑی دل دی روشنی دینی اعلیٰ حضرت نے دیکھو کیسا جملہ ارشاد فرمایا۔ آپ نے فرمایا، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والا۔ آپ نے ارشاد فرماتا کہ دل چمکاؤن والی جیہڑی ذات پاک ہے، نور محمدی صلی اللہ علیہ وسلم۔ کیا بات۔ اوہناں توں علاوہ کوئی دل نوں جلا نہیں بخش سکدا، جی۔ طاقت نہیں بخش سکدا، جی، جی۔ نور نہیں بخش سکدا۔ جی۔ بے شک۔ لو جی، ایہہ گلاں نیں جیہڑیاں، ایہہ میلاد ہے سرکار دا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جی، جی۔ لو جی، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم۔ میرے اک خیال آیا، میں دسنا چاہنا۔ جی، جی۔ کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ جی، جی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ، اوہناں کولوں کسے نے پچھیا، صحابی رسول اس وقت دے وچ، تے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال تسی اک زندگی دا حصہ گزاریا۔ جی، جی۔ تے اوہناں دا مقام کنا بلند سی۔ سبحان اللہ۔ ایہہ گل نہ تہاڈی ہے نہ میری ہے۔ جی، جی۔ ایہہ سرکار دے سب توں پیارے، سب توں پیارے عاشق دی، سرکار دے صدیق دی تے جنہاں دی سرکار، عاشقاں دے سردار دی، عاشقاں دے سردار دی تعریف ہے۔ جی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں کہ ایہہ گل حضور خود جاندے نیں یا رب آپ جاندا ہے۔ اس توں اتے کیہڑا ہیگا جیہڑا اوہناں نوں، نعوذ باللہ، اوہناں دے اتے کوئی ہور گل کر سکدا ہے؟ جی۔ کہ سرکار دی شان یا اللہ دی ذات آپ جاندی ہے یا حضور جاندے نیں۔ اسی کنی وی محبت کر لئیے، اسی اوتھوں تک نہیں پہنچ سکدے۔ ساڈی سوچ وی نہیں اوتھوں تک، نہ ساڈے دل۔ اسی اپنے آپ نوں بھاویں جنا مرضی عاشق سمجھیے، جی، جی۔ لیکن اسی کچھ وی نہیں ہیگے۔ اوقات دے مطابق اسی ذکر کر سکدے ہاں۔ ذکر کر سکدے۔ ایہدا مطلب ایہہ نہیں کہ اسی کر نہیں سکدے تے کریے نہ۔ بس ضروری۔ او یار، گل سنو میری، میں ایتھے مطلب گل لمبی ہو جائے گی۔ حضرت ابراہیم خلیل اللہ، آپ نوں جس ویلے چکھا، چکھا کہندے نیں اگ نوں، کیوں جی حاجی صاحب؟ ہاں جی، ہاں جی۔ پرانا لفظ اے، اسی چکھا دے پنجابی دے بڑے شعر سنے نیں۔ جدوں اگ دے وچ منجنیق دے نال آپ نوں، بلکہ پنجابی دے لفظ ایہہ میں تاں نہیں کہواں گا، جس ویلے آپ نوں اگ دے وچ رکھیا گیا تے اوہدے وچ اک پرندہ سی قاری صاحب، تسی مطلب کہ شاید اوہ کوئی چڑیا سی، اسی عام سنیا، علماء حضرات کولوں پچھیا تے کہندے اوہ کاں کلیچی اوہنوں کہندے نیں۔ تے اوہ اینے 40 کہ 50 دن جیہڑا سی اوہ لکڑیاں اکٹھے کردے رہے پوری قوم، اینا ڈھگ لا چھڈیا کہ آپ نوں اوتھے اگ دے وچ لجان واسطے سیک ہی بڑا سی، سیک بہت سی تے منجنیق استعمال کیتی، جیہنوں آپاں پنجابی چ غلیل کہندے آں، بڑی وڈی بنا کے۔ دوروں سٹن واسطے۔ دوروں سٹن واسطے، تاکہ سیک سی نا نیڑے، اینی اگ سی۔ تے اوہ اینا وڈا ڈھیر اگ دا تے چھوٹا جیہا پرندہ، اوہ ڈیوٹی دے رہیا اوہنوں بجھاون دی، حافظ صاحب۔ ہاں جی، ڈیوٹی دے رہیا بجھاون دی، اوہدی چونج نال اگ بجھ چلی سی کوئی۔ ایہہ جناب جیہڑا اسلام ہے نا، ایہہ ساڈیاں گلاں باتاں نال نہیں کھڑا۔ ساڈے واسطے تاں باعث سعادت ہے، ساڈے ثواب واسطے، ساڈی بخشش دا وسیلہ جیہڑی اسی گفتگو کرنے پئے آں۔ اسی تاں نال ہونے پئے آں۔ آپ ہی نال اپنا، تسی تاں حاضری لوا رہے ہو۔ بس، اور میرا خیال ہے کہ اک محبت اپنا ایس پرفتن دور دے وچ اس توں ودھ کے کوئی وی جیہڑا ذکر سرکار دا تے اللہ دے ذکر دے وقت گزر جائے، اس توں ودھ وڈی کوئی نہیں۔ جی، عمران بھائی۔